رحمت آئے ہیں دنیا تے غم ماریں دے غم خار آ گئے جگ پاک درود دا ورد کرے جگ پاک درود دا ورد کرے کل نبیاں دے سردار آ گئے ساڈا سرمد دور سبحان اللہ کائنات دے خود حقدار آ گئے جو ہیں لکھ احسان و مالک دے ساڈے حصے وچ سرکار آ گئے جائیں امت کو بخشاونا ہے جائیں امت کو بخشاونا ہے ساری امت دے غم خار آ گئے اے سرمد سہی کائنات اندر کائنات اچ باغ بہار آ گئے سب حور ملک پڑے صلی اللہ کل نبیاں دے سردار آ گئے جو جگ سوہنا ہے اسا من گھندو من تھار تو ود بیا کوئی کہنی جگ سوہنا ہے اسا من گھندو من تھار تو ود بیا کوئی کہنی جن دے حسن جمال دے چرچے ہیں شاہکار تو ود بیا کوئی کہنی جے کو عرش تے سرمد رب سڈوائے دلدار تو ود بیا کوئی کہنی جن دے صدقے کل کائنات بنی اون یار تو ود بیا کوئی کہنی جو وسیں شام تا شام دے نال وسیں ہے عرض ایہا آمی شام تونی وسیں شام تا شام دے نال وسیں ہے عرض ایہا آمی شام تونی سج ابھرے ابھر تے ڈھل ویندے میری مونج لہامی شام تونی تو شام کو شفق دی لالی تک اوہ شام ہڈامی شام تونی اکھ نم سرمد دل غم سرمد دیدار کرامی شام تونی جو ہجر ساڑے حال حالات ساڑے حال ظلم شمردہ پڑھ مومنہ کو سنواما صبر سیادہ ظلم شمردہ پڑھ مومنہ کو سنواما جو گزری ہے وچ کر بل دے اج سارا حال نساما ہن مقتل دے وچ گھوڑ کٹھے اتے دہ دیا رہ گیا ماما میں نیازمند پیر حسین تو لکھ باری صدقے جاما سبحان اللہ کہ توڑے تیران دی برسات آئی توڑے تیران دی برسات آئی میرا پیر آکھے سبحان اللہ سر سجدے وچ کٹیج گئے شبیر آکھے سبحان اللہ ویر دلاش کو دیکھ کریں ہمشیر آکھے سبحان اللہ نیازمند سانگ تسر قرآن پڑھے تقدیر آکھے سبحان اللہ سبحان اللہ بادل سیرتے آئے بے موسمی نت برساتے چھائیں سکھ سول ستم دی سولی ہیں نت صدمے دے صدماتے چھائیں بے وقتے وقتی وقت پاتے اے سرمد وقت دے واتے چھائیں میرا پل پل اوکھا ساہ تھی گے بتیڑا آکھ تو اوڈھر تھیمنا ہا میرا سب کو جیار فنا تھی گے اون روح دی رونق کیا رونق جائیں روح دی اجڑ بہار ونجے اون روح دی رونق کیا رونق جائیں روح دی اجڑ بہار ونجے اون دا جیوان جگ دے کیا جیوان جے کو چھوڑ جیندہ غم خار ونجے ہنج آن دھمالاں پیندی ہے جیندے مہندہ مک مسکار ونجے ول سرمد عرش ہلا دیندے جندہ فلک تونی ڈسکار ونجے جو مصدہ سے تھی سوچان دی سوچے چو گمسم میں دے گال سوچان دی ہے کیا سوچیندہ ودے تھی سوچان دی سوچے چو گمسم میں دے گال درد سجن بے درد نہ بڑھ کچھ سوچ صحیح تیرے یار آسے سٹ خیش قبیلے سارے کو ایک تین الکیتا پیار آسے او قسمہ وعدے بھول گئی تو جڑے کیتا کول اقرار آسے اج نیازمند لوگ پہ کھل دے ہیں ایک بیت سے اعتبار آسے کہ لا غرض جے کر تو خوش ہمیں لا غرض جے کر تو خوش ہمیں میں کو پہلے یاد دساویں ہاں کیتے وعدے توڑ نبھاون دے نہ سنگ دل یار بھلاویں ہاں ہاتھ رکھ کے پاک کلام دے نہ جھوٹیاں قسمہ کھاویں ہاں نیازمند شالا جند جیویں نہ روگ جردہ لاویں ہاں
चाया कसमा हनिस जो निभावण दियां कोल कसमा ओ सारियां भूलेंदा वदे ए खुदा जाने कैंचा सिखाया हेसी में को दर दर दे सामा रुलेंदा वदे चाल गैरा ने एजी चली है मगर ओ रकीबें दे आखे छुड़ेंदा वदे भावे सरमद में को ओ भुलाई वदे मेरा भाई वाले है मैं भूलेंदा निमी शाला जीवे ओ जीवे करेंदा वदे वांग ऊंदे मैं उवे करेंदा निमी इंदा जवाब है जो थिया सोचां दी सोचे जे जागर कहां करन तरला किया मैं सुचेंदा वदा थिया सोचां दी सोचे जे जागर कहां करन तरला किया मैं सुचेंदा वदा लब सिकते वदे हैं अलावन किते कुछ अलावन किते लब चुलेंदा वदा करते कट्ठे में सांवल मनावन किते उंदे दरते में कटकू बलहेंदा वदा ओ आंदा नहीं गाल सुनदा नहीं कर मिनतां दे तरले सडेंदा वदा हाई वास्ता ते को सोनी जात दा डेडे वास्ते को मैं मनेदारी हां पीछे सरमत को भयते भवाते सटे तोने मिनतां दे तरले करेंदारी हां सही साढ़े चैनल को लाइक करे सो सब्सक्राइब करे सो बैल दे निशान को ज़रूर दबे सो सारी मज़ीद वीडियो देखण की ते सारे चैनल को ज़रूर देख सो।